یہ 19 منزلہ نے کربلا تو لے کے کوفہ تے کوفے تو لے کے دمشق تک، اور جتھے بھی میرے امام دا سر رکیا کسے نہ کسے کرامت دا ہی ظہور ہویا، جتھے بھی رکیا۔ گرامی قدر حضرات، ایک قافلہ لے کے جدو ابن زیاد دے دربارے کوفے پہنچے، کوفے میں آج بھی دیکھیا قاری صاحب کربلا تو جدو گئے نا جی کوفے دی سرزمین تے، کوفے بھی جا کے دیکھیا جتھے ابن زیاد دا محل سی نا اس ٹائم اتھے الو ہی بول دے ہوندے تے جتھے میرے امام نے سر کٹایا خدا دی قسم قرآن دیاں صداواں قرآن دیاں صداواں آ رہی ہیں۔ حضرت سیدہ زینب نو جدو عبید اللہ ابن زیاد دے دربار وچ لے کے آئے، اللہ اکبر، جدو ابن زیاد دے دربار وچ پہنچا تے روایت چاہندا ہے ابن زیاد دے سامنے ایک تھال وچ رکھ کے جدو سر حسین لے آندا گیا نا، سر حسین ہن میری طرف دیکھنا، انج تھال ہے تے تھال دے وچ رکھے سر، اس دنیا دے کتے دے ہاتھے سی چھڑی۔ البدایہ والنہایہ پڑھ رہے ہیں ابو الفدا عباد الدین ابن کثیر دی، الحمدللہ جڑی بھی گل کراں گا با حوالہ کراں گا، جدا دل کرے جدوں دل کرے آ کے حوالہ منگے، حوالہ وکھانا کرنے بنانا کرنے، جڑی گل کراں گا الحمدللہ۔ سر انج سی تھال دے وچ، جدو سر آیا نا اس دنیا دے کتے دے ہاتھے سی چھڑی، اس ظالم نے وہ چھڑی امام حسین دے لباں تے مارنی شروع کی۔ جدو چھڑی امام حسین دے لباں تے ماری نا تے روایات چاہتا ہے اس دربار دے اندر حضور دے ایک صحابی بیٹھے سن، آپ نے جدو مندر ویکھیا فرمایا او ظالم ابن سمیہ، او ابن زیاد، او ظالمہ اینا لباں تو چھڑی نو پیچھے ہٹا لے، جنہ لباں دے چھڑیاں مارنے میں اینا اکھاں نال ویکھیا سی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اینا لباں دے بوسے دے چھڑی پیچھے ہٹا، جنہ تے تو چھڑی مار رہے ہیں سرکار اینا دے بوسے دے سن۔ ابن زیاد نے کی کیتا سر چکیا اتھوں، امام حسین دا سر اٹھایا، سر اٹھا کے نہ تے اپنے پٹ تے رکھیا، پٹ تے علامہ کاشفی نے لکھیا فرما دے جدو سر چکیو ظالم نے اپنے پٹ تے رکھیا نا، امام حسین دا سر جوں ہی ابن زیاد دے پٹ تے آیا نا، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے سر مقدس چوں ایک خون دا قطرہ نکلیا، امام حسین دے سر مقدس چوں خون دا قطرہ نکلیا۔ شہادت ایک دن پہلے ہو چکی ہے، خون دا قطرہ آپ دی گردن چوں نکلیا، سر مقدس خطرہ نکلیا تے ابن زیاد دے ڈگا پٹ تے اتے کپڑا سی، اس کپڑے وچوں خون نکلیا تھلے، حتیٰ کہ پٹ وچ جوں ہی خون دا قطرہ پٹ دے اتے ڈگا نہ پٹ نو چیر دے آیا، زمین تے جا کے غائب ہو گیا۔ اور علماء نے لکھیا، ملا کاشفی نے لکھیا، اس تو علاوہ بے شمار محدثین نے لکھیا، فرماندے نے جتھے او قطرہ خون دا ڈگیا سی، جتھوں او زخم بنیا نا، حتیٰ کہ ادھر خون دا قطرہ گیا تو دوجے پاسوں نکل کے زمین جا کے غائب ہو گیا۔ اس جگہ تو اتنی کوئی بدبو آندی سی نا، حتیٰ کہ اس ظالم نے ابن زیاد نے مشک دی ٹکی لے کے اتر رکھنی شروع کر دیتی تاکہ بدبو تے ختم ہوئے، پر بدبو ختم نہیں ہوئی، حتیٰ کہ جدو مختار سقفی نے اس ظالم عبید اللہ ابن زیاد نو قتل کیتا کہ ایدی لاشاں دے وچ گم ہو گئی لبے نا، تو ابراہیم بن مالک الاشتر نے ایدی لاش لبی پتہ کی میں، انہاں کیا گل سنو، اس ظالم چو بدبو بڑی ہوندی سی، ویکھو سب تو چوکھی بدبو کتھوں آ رہی، پتہ ویکھیا ایک پاسے بدبو، انہاں کیا ہاں اے ظالم تھلے پہ آئے، کڈو اس ظالم۔